إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، أحياء منهم والأموات، تابع اللهم بيننا وبينهم بالخيرات، إنك مجيب الدعوات، إنك على كل شيء قدير، وأنت بالإجابة تذكر جدير. يا الله يا رحمن يا رحيم، يا مقلب القلوب، ثبت قلبي على دينك. يا الله يا رحمن يا رحيم، يا مقلب القلوب، ثبت قلوبنا على دينك. اللهم فعل بنا ما انت اهله ولا تفعل بنا ما نحن اهله، بجاه محمد وآل الطاهرين. اعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، الذي لا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين. وعلى أهل بيت الطيبين الطاهرين المعصومين، أما بعد، قد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد، بسم الله الرحمن الرحيم: والقازمين الغير والعافين عن الناس والله يحب المحسنين. سب تو پہلے اس خالق حقیقی، مالک حقیقی، وحدہ لا شریک اللہ دی مقدس بارگاہ التجا ہے، بے نیاز اللہ تمام بانیان دا اے خرچ اخراجات، اے مجلس عزا اپنی بارگاہ قبول فرماوے، جنہاں مرحومین دے اصال ثواب واسطے مجلس عزا ہو رہی ہے، بانیان مجلس، چاچا ملک غلام عباس، اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے، چاچا ملک محمد افضل، خدا دی ذات انہاں دی توفیقات خیر اضافہ عطا فرماوے، اور بے نیاز اللہ اس فاتحہ دا، اس مجلس دا ثواب انہاں دے مرحومین دے نام اعمال ثواب در فرماوے. اور برادر ملک سرفراز، خدا دی ذات، اس دے والدین دے نام اعمال بھی ثواب در فرماوے. اللہ انہاں دے مرحومین دے، بالاخص انہاں دے بھائی اور انہاں دے والدین دے درجات بلند فرماوے، خدا دی ذات انہاں دی توفیقات خیر اضافہ عطا فرماوے. پڑھن والیاں دی پڑھائی اور تہاڈا اس ادا خانے تر کے آیا، خدا دی ذات 14 دے صدقے اپنی بارگاہ وچ عبادت دے شمار فرماوے. اللہ رب العزت
سب کو پہلے سن کے عمل کرن دی توفیق عطا فرماوے. میں اگے عرض کر لو نا میرا محترم مجمع کہ انفرادی دعاواں دی نسبت اجتماعی دعاواں او زیادہ قبول ہوندیاں. چند جدو محبان اہل بیت جمع ہو کے اکٹھا ہو کے الہی امین آکھن تے خدا دی ذات انہاں دیاں دعاواں قبول فرما دے. اگر اجازت فرماؤ چند منٹ کہ میں اس بانی کی حیثیت سے چند جملے تھوڑے اگر میں پہنچا لے تو انشاءاللہ پڑھن کا بھی ثواب سنن کا بھی ثواب اللہ سب نو اجر عظیم عطا فرماوے. تھوڑے جہا ایک تبلیغی پروگرام ہے علمی ادبی عملی چونکہ تھوڑی جی عمل تو ساری قوم دور ہے لہذا میں تھوڑے دیا عمل تے ہی تھوڑے دی گفتگو کرنا چاہتا ہوں. اور اس دور دے وچ ساڈے حق بنتا ہے کہ آئمہ دی سیرت دسی ونے اور مومنین سن کے عمل کرے. اے جڑا ہے فلانا بڑی مجلس پڑھ گیا تے فلانے کچھ نہ پڑھیا تے یہ ہے تے وہ ہے اے فضول گلا ہے نا. ہاں جی نہ کہیں دے آنکھاں دے نال مجلس پاس ہوندی ہے تے نہ فیل ہوندی ہے. پاس وہ ہوندی ہے جنو خالق پاس کرے. جڑی 14 دی بارگاہ وچ پاس ہوئے وہ کامیاب مجلس ہے تے جس نو خدا تے 14 پسند نہ کرے وہ ناکام مجلس ہے. ذکر محمد و آل محمد زمانے دے محتاج نہیں لوگوں دے محتاج نہیں مجمع دے محتاج نہیں. جی فلانا مجمع چند ایک لوگ آئے تے چند ایک پڑھن والے ہیں. ذکر محمد و آل محمد یہ ایسا ذکر ہے جڑا لوگوں دے محتاج نہیں مجمع دے محتاج نہیں بلیا ہے زمانے دے محتاج نہیں میں دونوں زمانہ آل محمد دے محتاج ہے. محمد و آل محمد دا ذکر زمانے دے محتاج کوئی نعرہ حیداری ماشاءاللہ الحمدللہ بڑا اچھا ساڈے علاقہ ہے کہ علماء نو بھی لوگ کچھ سن لین دے تے تھوڑی مہربانی ہے سنن واسطے تشریف لایا ہے ہو ہن ورنہ بعض علاقے تے مہنے ہیں تے او پڑھن والا کون ہے فلانا مولانا فلانا سوڑ چڈو جی سارے پگڑی وال چا کٹھے کیتے نے تو باہر کہے ہوں جو ہی سمجھو پڑھنا تھا ہے. مار صاحب بھی تشریف فرمائے قاضی صاحب قبلہ بھی وہ بھی میرا خیال ہے پہنچن والے یا پہنچ چکے ہیں تو لہٰذا انہوں نے آدھے تک اگر اجازت فرماؤ میں اس ہستی دا تذکرہ تمہارے سامنے کراں جس دا نام علی لقب زین العابدین ہے. چونکہ یہ جڑا مہینہ جا رہا ہے یہ جمادی الاول دا مہینہ ہے اور اسے بھی 15 نو امام زین العابدین علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت ہوئی ہے. انہاں دی ولادت با سعادت ہوندی ہے جی تے جڑا اے عقیدہ ہے جمدے نہیں تے امدے جی جے قرآن آیا تے اے بھی آ وندے وجہ کہ جمدے نہیں امدے تے تے سید بیچارے کی دعا آ گئے لہذا میں آدھو نا انہاں دی ولادت پاک و پاکیزہ ہوندی ہے انہاں دی ولادت با سعادت ہوندی ہے. دنیا تے آئن تے پاک دنیا تے رہن پاک دنیا تو برقع وٹا دین گین پاک انہاں دا گھر پاک انہاں دا در پاک انہاں دی اصل پاک آل محمد دی نسل پاک. اے ہستیاں جتھے ہوئے اگر اے ہستیاں مکے چ ہوئے تے مکہ مکرمہ بن جاندا ہے. اگر یہ ہستیاں ہوئے مدینے تے مدینہ منورہ بن جاندا ہے. اگر یہ ہوئے نجف تے نجف اشرف بن جاندا ہے. اگر یہ ہوئے کربلا تے کربلا مولا بن جاندا ہے. اگر یہ مشہد ہوئے تے مشہد مقدس بن جاندا ہے. یہ گھرانہ ایسا پاک ہے انہاں دی ولا انہاں دی محبت واجب ہے اور انہاں دا بغض حرام ہے.
ٹھیک ہے نا؟ لہذا انہاں نو عقیدے دے لحاظ نال وی مننا ہے کہ ساڈے ہادی ہیں، ساڈے رہبر، ساڈے رہنما ہیں، ساڈے پیشوا ہیں، ساڈے آئمہ خدا ہیں، تے انہاں دی سیرت تے عمل بھی کرنا ہے۔ ایلی زبانی کلامی انہاں دے نام دے نعرے لاویے تے انہاں دی سیرت تے فرمان تے حکم تے عمل نہ کریے۔ میں ایک ٹھلی دے سادی دے مثال چ دیواں، ایک بندہ کسے کہیں ڈیٹ دے اشتہار وی دروازے تے لا لوے، جھنڈا وی لا لوے، ہاں جی، تے نعرے ہی مارے ودا، تے جس نے ووٹ دیوان دا موقع آوے ووٹ مخالف نوں چ دے وے، دو نمبری کیتی نا۔ لہذا انہاں دے نام دے نعرے وی لاونے، انہاں دے نام دے اشتہار وی لاونے، انہاں دے نام دے پرچم وی لاونے، تے جویں اے آکھن اونے کرنا ہی ہے۔ ورنہ جیڑا بندہ عقیدے دے لحاظ نال تا اپنی اماماں نوں مندا پیا ہے، لیکن اس دے وچ عیب اے ہے، اس دی خامی اے ہے، اس دی کمی نقص اے کہ اپنے امام دے حکم تے عمل نہیں پیا کرتا، او دو نمبر مومن۔ اور معصوم نے فرمایا ان ابغض الناس عند اللہ من یقتدی بسنت امام ولا یقتدی بعمل۔ کلام معصوم سنو، اور میں آتا ہاں دنیا مذہبت فقط امام الانبیاء کا کلام حدیث ہے، مذہب شیعہ خیر المریہ نے اندر تمام معصومین کا کلام حدیث ہے۔ کیوں؟ اولنا محمد و اوسطنا محمد و آخرنا محمد و کلنا محمد، ساڈا پہلا محمد، درمیان والا محمد، ساڈا آخری محمد، سا سارے دے سارے محمد ہیں۔ نعرہ حیدری، ماشاءاللہ، نعرہ رسالت، نعرہ حیدری، ماشاءاللہ، امام زمان غلام تار سالوان، ماشاءاللہ، تشریف لے آئے۔ اچھا، اللہ سانو ایک محمد عطا نہیں کیتا، خدا سانو سارے محمد عطا کیتے، اور خوش نصیب علی دا شیا جس گھر دا خدا نبی تے رسول عطا کیتے۔ میری گلا بے توجہ دا شکار نہ ہوئے، جس گھر دا خدا نبی عطا کیتے رسول عطا کیتے، اسے گھر دے اللہ ایک نہیں بارہ معصوم ہادی عطا کیتے۔ نبی کون بنے دے جی؟ اللہ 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 سائیں دے نام چاہے ہو سدا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ نبی بنے دے اللہ، رسول اللہ، بولو چاہ کہ ووٹ نال بن دے نبی تے رسول نہیں، جیویں نبی تے رسول خدا بنے دے، امام بھی اللہ بنے دے۔ تو پاک پیغمبر تو بعد اسے آتے ہیں کہ جس گھر دا نبی ہو سی اسے گھر دا امام ہو سی، اور نبی معصوم تے رسول ہوتا ہے۔ اب معصوم ہوتا ہے نبی، غیر معصوم نبی نہیں ہوتا۔ میں کوئی اختلافی مسائل کا قائل نہیں، ابو بخاری دی اس روایت پڑھ کے میں حیران ہو گیا کہ امام الانبیاء مصلی میں تشریف لایا ہے نماز پڑھاون واسطے، تے پھر فرمایا ٹھہرو ٹھہرو رک جاؤ، چلے گئے واپس۔ کچھ دیر دے بعد امام الانبیاء آئے تے جسم تو پانی دے قطرات گر رہے ہیں، یا رسول اللہ کدھر تشریف لے گئے ہیں؟ کہ حضرت نے فرمایا کہ میں غسل کرنا بھول گیا ہوں۔ بخاری دی حدیث ہے، دکھا سکنا بخاری، میں غسل کرنا بھول گیا ہوں۔ ساڈا اے ایمان یقین ہے کہ نبی بھلدا نہیں، ساڈا نبی سید الامام ہے۔ 193,999 نبیاں دا جڑا نبی ہے، رسول اللہ دا رسول ہے، جنہاں دا نبی نو ان پڑھ چ لکھیا ہے کہ قرآن دا دا نبی ان پڑھیاں نو پڑھاون واسطے آیا ہے، جڑا آپ ان پڑھ ہوئے۔ ویتلو علیہم
آیات وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور لوگوں کا تزکیہ نفس بھی نہیں کرے کہ قرآن دی آیات دی تلاوت کی میں کرے جائے آپ ساڈا نبی ان پڑھ رہن ساڈا نبی ان پڑھیاں نو پڑھاون واسطے آئے ہیں دنیا تے پڑھ لکھ کے نبی نہیں بنتا امام نو یا نبی نو اللہ اپنی مخلوق دی ہدایت واسطے بھیجندا ہے تے اونوں سارا کچھ پڑھا کے بھیجندا ہے تے بیان کرنے امو پاک پیغمبر تو بعد ساڈا ایک امام نہیں کتنے ہیں کیوں یارہ کیوں نہیں کیڑا میں اگر اللہ بھیجے بارہ ہیں امام الانبیاء تعارف بارہ اماماں دی امامت کا کرایا ہے کہ میرے بعد میرے قائم مقام میرے جا نشین تواڈے حق دے امام او فقط بارہ نہ یارہ ہیں نہ تیرن اور کتنے وقت تک قیامت بھی نہیں آ سکتی جب تک بارواں ہادی آخری محمد ساڈے زمانے دا دنیا تے نہ آوے انہاں نوں عقیدے دے لحاظ نال بھی مننا ہے تے انہاں دے حکم تے عمل بھی کرنا ہے جس امام دے حالات پڑھو ہر امام اپنے زمانے دا محمد نظر آندا ہے معصوم ہے لا عیب ہے بے عیب ہے عالم علم لدنی ہے قرآن آخرے انہاں دی محبت واجب ہے انہاں دا بغض حرام اللہ کا شکر ادا کر اللہ نے علی تے علی دے یارا پتر ہادی بھیجن تو 15 جمادی الاول یا دوسری روایت پنج شعبان شعبان امام زین العابدین دی ولادت با سعادت ہوئی میں تو فخر کیتا کر کیڑا میرا امام زین العابدین کسے دا امام زین العابدین نہیں اور زین العابدین ایک او امام جنہاں دا نام علی ہے لقب سجا سید و ساجدین سیدہ کھڑنا لیندا سردار اتنے تا زین العابدین سیدے کیتے ان کے لقب ہی ہو گیا زین العابدین عبادت کرنا لیندی زینت امام سید و ساجدین اور میں پڑھیا ہے انہا کی نال کہ جدہ قیامت دا دن ہو سی اولین و آخرین دی مخلوق ہو سی انبیاء ہو سی رسول ہو سی انہانیاں امتہ ہو سی لیکن جدو قیامت علی دن آواز ہو سی این زین العابدین آج زین العابدین کہاں ہے جناب رسول خدا نے فرمایا میں دیکھ رہا میرا بیٹا سید سجاد میدان میں نچ آسی نا علی ہے اور جلو امام زین العابدین دی ولادت با سعادت ہوئی ہے امیر المومنین نے خبر ولادت سن کے سیدہ شکر کیتا لوائے جو الاغان دے جملے نا سیدہ شکر کیتا اتنے عبادت کرتے ہیں القاب زین العابدین سید الساجدین بلکہ اتنے سیدے کرتے ہیں کہ لقب ہو گیا ذوالصفنات گچھیاں والا امام سال میں نہیں دو دفعہ گچھے گٹاونے پہنچے اتنی عبادت کرتے ہیں اور زین العابدین دا باغیچہ جے دے وچ 500 درخت ہیں خرمے دے امام سجاد روزانہ ہر درخت دے نال 2 رکعت نماز پڑھتے ہیں سنی سنائی گل نہیں کر رہا گٹی گٹائی نہیں کر رہا 2 رکعت نماز ہر درخت دے نال پڑھنے ہیں اور سیدھے اتنے کرتے ہیں کوئی خدا نعمت دے رہا تھا تاں سجدہ کرتے ہیں زین العابدین اپنے آئمہ دی سیرت سن جی انسان نو اس دور دے وچ بیماریاں دی لپیٹ دے وچ انسان آوے نا کسے نو کائی مارن کسے نو کائی میں پڑھ رہا ہوں پیام نور کہ دل بھی بیمار ہو مہندا ہے اور دلاں دے بارے ہے امراض القلوب اختر من امراض الجسم تمام مرضا تو خطرناک ہیں دلاں دیا بیماریاں تو جب بندہ بیمار ہو جائے کسی سپیشلسٹ دے کول چیک اپ کرندا ہے اور علاج معالجہ کرتا ہے لیکن پیام نور شہید ملت یافیا علامہ سید آل حسین آل حسینی فرما دے میں پڑھ گیا ہوں کہ جب دل دی بیماری ہے نا اس کا
a goli tikka injection ilaaj nahi ye ruhani bimari hai liyaza iska wahid hal hai quran o ahle bait nal tamassu subhanallah sahifa kamala najul balagha sahifa kamala ulama farmaden ke kehdi duai da majmua hai zainul abidin di duai da majmua سید سجاد دی دعائیں دا مجموعہ کیا ہے صحیفہ قابلہ اور بولا علی دا کلام کیا ہے نجل بلاغا اسے واسطے تا ایک شخص نے کہ او دنیا والو یاد رکھ لو اگر علی دا کلام نجل بلاغا علی دے خطبات نہ ہوندے لوگوں کو توحید دا پتہ نہ لگیا اگر زین العابدین دی دعائیں نہ ہوندیا خدا کو منگن دا بلدا اس وقت علماء فرمائے دے اس دور دے وچ قران دی تفسیر قران پاک دا ترجمہ اے صحیفہ کاملہ اور نہج البلاغہ دا مطالعہ ضروری ہے اس دل دی بیماری دا علاج ہے روحانی علاج کرنا دل دی بیماری دا پتہ کیویں لگے ہاں اللہ دے دین نو شریعت نو ائمہ دے فرمان نو سامنے رکھ اگر او پڑھن واسطے سنن واسطے دل کردا ہے تے دل ٹھیک ہے جی اگر قران و حدیث آل محمد فرمان سنن واسطے دل نہیں کردا پھر دل بیمار ہے ٹیلی ویژن چلدا پیا ہوے خبراں سنن واسطے دل کردا ہے کوئی فلم ہے کوئی ڈرامہ ہے تھوڑی جی آواز زیادہ کریا ہے ٹی وی دی سمجھ نہیں آ رہی وقت ہے دنیا دی تمام چیزاں اخبار پڑھن واسطے وقت ہے ریڈیو ٹی وی دی فلم ڈرامہ ویکھن سنن واسطے دل کردے لیکن کوئی بیچارہ عالم دین سائڈ پر منبر تے آئے تے جناب باہر چلے گئے یقین رکھ دل بیمار ہے جب تک اس دا واحد حل کسے سپیشلسٹ دے کول کوئی نہیں ڈاکٹر کول کوئی نہیں طبیب حکیم کول کوئی نہیں اس دل دی بیماری دا علاج ہے فرمان محمد و آل محمد اس دے نال علاج ہو سی تے علاج والے پاسے پینا ہی نہیں تو بیماری ودنی ہے ٹھیک کائی نہیں ہونی محمد و آل محمد دا فرمان انہاں دی شان بھی ضروری ہے محمد و آل فرمان ضروری ہے اور مجلس صرف ٹھا پا لطیفے چٹکلے دا نانی قرآن و حدیث اور محمد و آل محمد صورت بھی بیان ہوئے تے انہاں دی سیرت بھی بیان ہوئے کربلا علی دی شہادت دا مقصد بیان ہوئے تے لوگ سن کے عمل ون کے کرے اے دا نام بجے واہ واہ کیا بات سید ساجدین میں کہڑا کار پھوڑ کر کے لایا میں تے ویکھیا ہی نہیں لیکن پھر کدی انشاءاللہ میں ڈیڑھ گھنٹہ ہی زین العابدین دی سیرت تے بولا تو جو کہ ہن میں ہر سال لکھ کے لایا تو باہر کے نہیں بادشاہ کی بلاد تشریف فرمائے مولد مہمان میں آخری بات آج کر کے دو جملے ذکری مصیبت دے اج کراں لقب ہو گیا زین العابدین اور یاد رکھنا امام حسین علیہ الصلوۃ والسلام نو خدا کتنے پتر عطا کیتے ہیں ہر پتر دا نام علی رکھیا اور ہر دھی دا نام فاطمہ رکھیا اجو علی اکبر علی ابن الحسین علی اوسط علی اصغر سارے دے نام علی ایک کس تو رکھے اجو ہے جدو قافلہ شام وچ گیا دربار یزید دے وچ تے یزید سجاد تو پوچھدا ہے تیرا نام کیا ہے حضرت نے فرمایا علی ابن الحسین ابن علی ابن ابی طالب اپنے بابے دا نام ہی چایا اپنے دادے دا نام ہی چایا تے اپنے دادے دے بابے ابو طالب دا نام ہی چایا میرا نام علی ابن الحسین ہے اے ویکھ کے یزید دا اوتا علی جڑا کربلا دے وچ میدان وچ قتل ہو گیا حضرت نے فرمایا او میرا بھائی علی اکبر جس نو تہ قتل کرایا چھوٹا بھائی میرا علی اصغر جس نو تہ قتل کرایا اے یزید ونون ویکھے دا کیا تیرے بابے علی نو اس نام تیرے بابے حسین نو انہاں ناواں تو علاوہ کوئی ہور نام نہ ملیا پہلے بھائی دا نام بھی علی دوسرے دا بھی تیسرے دا نام بھی علی جڑا زین العابدین دے
اس کمینے نو جواب دیتا ہے اور سنن نال تعلق رکھتا ہے. حضرت فرمیدن دانت اور بھی ہیں لیکن ہر بیٹی دا نام علی رکھن دی یہ وجہ بھی آئی کیونکہ تو تے تیرے ابا آئی بعد تیرے پیو دادا چاہتے ہیں نام علی نو بٹا منا. میرے بابے حسین ابن علی نے اسا سارے بھائیوں دے نام ایسو اتے علی رکھے نام علی مٹے نہیں نام علی قیامت تک زندہ رہے. علی ابن الحسین جس کی ولادت امیر المومنین سجدہ شکر کرے ہر نماز سجدہ ہر نماز تو بعد سجدہ قرآن پڑھے نہ تھا سجدہ ہر آیت سجدہ تو بعد سجدہ کوئی خدا نعمت دے ویا زین العابدین سید و ساجدین کیا کرتے ہیں وہ لوگ سجدہ کرتے ہیں کوئی نعمت اللہ دے ویا تا سجدہ کوئی مصیبت ٹل بن لیا کوئی تکلیف دور ہو گیا تے سجدہ بلکہ اتنے سجدے کرتے ہیں تو مومنہ دے درمیان سلو کراوے نا سجاد تاں سجدہ کرنے ہیں یعنی ہر عبادت بعد سجدہ اس وقت لگا ہو گیا سید و ساجدین سجدہ کرنا لے دا سردار زین العابدین عبادت کرنا لے دا سردار اور امام علیہ السلام دے مدینہ شہر وچ ملدا ہے پورا 100 گھر ہا 100 گھر جنہاں دا کوئی ولی وارث کوئی نہ یعنی کھان پین واسطے کوئی چیز نہیں ہوتی تو امام سجاد روزانہ پہنچتے ہیں کھانا انہوں نے گھر اور دن نو نہیں رات نو اپنے چہرے نو ڈانپ لیتے ہیں سجاد کہ لوگ مینو پہچانے نہ اور جب مولا رات نو وہندے ہیں نا جس نا جنہ چیزوں کی ضرورت ہوتی ہے لوگ دروازے تے منتظر ہوتے ہیں انتظار ہوتے ہیں اگر او شخص آ رہے ہیں جڑا روزانہ چیزاں دے ویندا ہے کسے نو پتہ بھی نہیں چلیا کہ کون دے ویندا ہے مدینے دے انہاں لوگوں نو اُدھا پتہ چلیا جدو زین العابدین دی شہادت ہو گئی تے مدینے دے یتیم غربا مساکین بے وزن او بھوکھے رہ گئے جدو مدینے دے لوگوں نو پتہ چلیا کہ تمام ہر رات چیزاں پہنچاون والا زین العابدین ہوندا اصل تو کوئی 10-20 روپے مسجد امام باڑی کا مدرسے دے رہی ہے شہرت اعلان کرنے ہیں اعلان کرنا ہاں جی لیکن زین العابدین یہ تمام چیزاں چھپا کے دیتے ہیں اور اتنا فقیراں غریباں مسکیناں دا احترام کرتے ہیں دین دے طالب علم دے بارے میں پڑھ رہے ہوں دین دے طالب علم دی اتنی عزت احترام کرتے ہیں کوئی دین دا طالب علم آ گیا زین العابدین استقبال واسطے کھڑے ہوئے تھے اور آتی ہوئے نا کہ تمہارے بارے تا رسول خدا نے امام الانبیاء نے سنو وصیت کی تھی کہ علماء طلباء دا احترام کرنا اندازہ کرو تو اس واسطے انہاں نوں عقیدے دے لحاظ نال بھی منیے اور انہاں دی سیرت تے حکم تے عمل بھی کریے. صحیفہ کاملہ زبور آل محمد ہے انجیل آل البیت ہے پر ہر گھر میں صحیفہ کاملہ دا ہونا ضروری ہے. اور جناب سجاد جدو تسبیح خالق کرے نا نہ سفر پہاڑ کو نہ گزرے نا سجدہ خالق ادا کرے نا خوف خدا دے وچ سیدے اتنا روندے ہیں کہ زمین آنسو نال تر ہو. اور جدو جناب سجاد تسبیح خالق ادا کرے نا میں ایک روایت کسی کتاب دے وچ ویکھ رہا ہوں کہ پہاڑ بھی جناب سجاد دے نال تسبیح خالق کرتے ہیں جی جناب داؤد دے نال پہاڑ سجدے تسبیح خالق کرتے ہیں. اے فخر داؤد اے فخر عیسیٰ اے فخر موسیٰ اتنی عبادت کرتے ہیں کہ کمزور ہو گئے ہیں اتنی عبادت خدا دے وچ کہ سال دے وچ 2 دفعہ گٹھے کٹاونے پوندے ہیں اور جدو امام دی شہادت ہوئی انہوں نے باقاعدہ نال دفن کیتا گیا لقب ہو گیا ذوالصفنا. لہذا انہاں دی سیرت تے عمل کرنا انہاں دے حکم تے عمل کرنا علم دی ضرورت ہے تبلیغ دی ضرورت ہے علماء دی ضرورت ہے قرآن و حدیث دی ضرورت ہے نہج البلاغہ دا پڑھنا ضروری ہے زین العابدین دی دعائیں اور انہاں دا ترجمہ اے پڑھنا لازمی ہے. اللہ مرحومین تے درجات بلند فرماوے خدا دی ذات بانیان دی توفیقات خیر اضافہ عطا فرماوے اور
رسول خدا نے ارشاد فرمایا یا علی اگر تیری وجہ تو ایک بندے دی بھی اصلاح ہو گئی ایک شخص دی بھی اصلاح ہو گئی تو تیرے واسطے انہاں تمام چیزاں تو بہتر ہے جنہاں تے اللہ دا سورج چمک دا ایک دی اصلاح ہو گئی لہذا سارا کچھ کوشش دے نال ہے کوشش کرنی چاہیے ایو سجاد جدو شام دی قیدا نبھا کے وطن تے ملیا کیویں ملیا اللہ اکبر جدو مدینے ٹرے ہیں کئی محمد ہیں جدو شام دی قیدا نبھا کے وطن تے ولے چند مامل ہیں چند بیبیاں چند یتیم بچیاں بس میں آخری جملہ اد کر کے کہ اللہ نو وقت دیواں جڑا رو نہیں سکدا رونی شکل بناونی ثواب ہے رو مانا لے بانا وی عبادت ہے بانا بھی عبادت اج نو کو بول اللہ خدا جانتا ہے مدینے تو باہر آئے میں پڑھیا جمعے دا دن نا مسائل آل محمد اللہ لکھتا ہے اور قبلہ موسیٰ بیگ لجفی نے ترجمہ کیتا ہے اس کتاب دا مسائل آل محمد او اے جملے جویں جملے میں بنو ان پڑھن دی کوشش کرنا عزادارو ماتم دارو خدا تواڈی عبادت قبول کرے آل رسول دا صدقہ جمعہ دا دن نا سجاد مختصر دی پور لائے کے مدینے تو باہر آئے اٹھائیں ہکو خیمہ لگا جتھے ویندے ویلے بہت سارے خیمے لگے ہیں علی اکبر سونی اذان آکھی آئی مدینے دے لوگاں سنی آئی اج واپسی تے ہکو خیمہ ہے چند بیبیاں چند یتیم بچیاں مٹی دے بہ کے رو کے ویڈ کر بشیر علم پکڑ کے رو دے یہ جملہ البتہ الائے دل اذان دا ہے میں بار بار حوالے نہ دیواں جناب سجاد فرمدے یا بشیر رحم اللہ اباکا لقد کان شعرا حال تقدر على شيء منه بشیر تیرا پیو اللہ غری کے رحمت کرے بڑا وڈا شاعر ہے کیا تو ہی کچھ نوحا پڑھ لینا کچھ مرسیا پڑھ لینا یہ آقا فرمائے دے لگا وج مدینے تے منادی کر گیا مدینے دے لوگو مدینے دے سردار آج رکم اللہ آج رکم اللہ بشیر سیاہ پوشاک پائیے علم چاہے گھوڑے دے سوار ہوئے آئے مدینے دے شہر تے منادی ودا کرتا ہے اتنے جناب کلثوم نے مرسیا پڑھیا بی بی دی دیگا پئی ہے نا نانے شہر تے بی بی رو گیا دی مدینہ چا جد نا لا تک مدینہ فبل حسرات والآذان دینا اور نانے دا شہر مدینہ سانو قبول نہ کرے اسا تیرے جی بچھان بے قابل کوئی نہیں رہ گیا عزدارو بشیر تیری منادی کی تھی ہے نا وہ بڑی عجیب منادی گھوڑائی دوڑائی ہو دے روندائی ہو دے ایک ہی ودا ہے یا اہلہ یسرم لا مقابا لکو او مدینے والے او مدینہ وقفن دے قابل کوئی نہیں رہ گیا مدینے دے سردار اجڑ کے والا ہے اللہ دار وجلے اعلان کیتا سنا او جی میں پرندے کسے نو تیر لگ دا ہے نا تے مدینے دیا عورتہ سنے ہیں تے بنی حاشم دی مستورا جیریا مدینے ٹیک بھئی ہیں نو نل سنے خدا جاندہ ہے ہر بی بی موہ تے ماتم کرے لیے گھر دے وچ باہر آ گئی عورتوں کے بارے ملتا ہے سر تے برکے رکھنے چادر رکھنیاں بھول گئی ہیں وہ تے ماتم ہی کرے دی ہیں تے رو دی ہیں دیکھیا دین وا محمد آ وا علی آ اگر دارو ملتا ہے کچھ لوگ جمعہ پہ پڑھ دی ہیں تے جمعہ پڑھنا لوگ بھول گئے اتنا گریہ ہویا اتنا ماتم ہوئے ہر کوئی مسجد بھی جمعہ نکلے ہے کیا اعلان کی تئی وہاں تھا مدینے دے لوگو مدینے دے سردار اجڑ کے والا ہے یہ اعلان ہر کے سنے جناب محمد حدفیر سنے اگر دارو آئین جناب سجاد دی خدمت ہے چھے اور تا دیئے سے رتی علی دی تیرے حسین دے بڑے اروال تیرے عبال دے بڑے اروال تیرے آن محمد دے بڑے اروال اگر دارو جناب محمد حدفیر آئین نا تی حالت نے کھیرے میں پڑے حالت نے کہ محمد حدفیر پھیرے زمین جو زمین تے جھان پین لوگوں میں سے سجاد چاچا مرن والے ملاقات کر اللہ دارے جو آفاق کا ہے کہ چاچا
چاچا نبی ملے جناب محمد انبیاء مجدل یبنا خی اینا خی اور میرے بھرا دینی شہری میں دسا میرا بھرا حسین کن گئے اینا خی اینا کورا تو اینی اینا صبر تو غوادی میری اکھی دا نور کن گئے میرے دل دا سرور کن گئے اینا خلیفہ تو ابھی میرے باپ دا خلیفہ کن گئے اینا الحسین آگی میرا برا حسین کن گئے جیڑا سجاد جواب دیتے محمد انبیاء سن کے رو دے زمین تے بہ گئے سجاد فرما دے یا اما چاچا کوٹے دوری جاننا واسے بھی نشانا ساڈے مرد مارے گئے مستور کہہ گئی کاٹن اتشان وکل الحیوانات ریان میرا بابا اس نے پیاسا ماریا گیا جڑے سارے حیوان پانی بے پی دین سجاد نے اس مقام تے بڑی مجلس پڑھی ہے میں آخری جملہ ان کرا اے قافلہ اے ماتمی جلوس راندا تے ماتم کریندا ہن روضہ رسول دے پاسے آ رہے ہیں مسافر جدو قیدا نبھا کے وطن دے نیڑے آوے انہاں دے غم گھٹ دے اور مالک دے نال ہی دیا بھیا جویں نانے دا روضہ نیڑے آ جاوے دے شہری دے غم اوتے دے وہ تے اج ماتم کر گئے ان واہ محمد واہ علیا میری شہری نانے دے رولے دے آ کے چوکاٹ تے ہاتھ رکھے ابھی السلام علیکم یا جدا نانا دھیا دا سلام ہوئی نانا بھرا ہوئی دھیا والا یعنی انی ناعیت الیک ولد کل حسین میں تیرے کو آئیا تیرے حسین دی شہادت دی خبر لے دے نانا بھرا بھی مارے لے برکے بھی لٹے لے اے نانے درازا فتح یہ ماں بھی مزار دے روکی دی السلام علیکہ یا وصل على الذين ظلموا.